اصحاب ثلاثہ دی گستاخی کیتی ہے، اس بدبخت ایسے غلیظ جملے بولے نے، میرا دل نہیں کرتا پہ وہ میں جملے بولنا. اسی حکومت تو مطالبہ کرتے ہیں کہ تسی کی نظام چلایا ہے، جیڑا بندہ اٹھتا ہے صحابہ کرام دے بارے بولتا ہے تواڈے خلاف کوئی بولے تو انہوں جیل ہے، نبی دے یاراں دے بارے کوئی بولے تو کوئی پوچھ گچھ نہیں. ساڈا مطالبہ ہے بھی جیڑا نبی پاک دے صحابہ دے بارے بولے انہوں فوراً تو پہلے انہوں کیفر کردار تے پہنچایا جائے. اے غیرت ایمانی ہوندی ہے نا. ساڈے اج کل کوئی پیون کو جاک لوے تے ساڈے کول برداشت نہیں ہوندا. تے نبی تے صحابہ ہیں جنہاں نال نبی پاک ہیں ہاتھ تے ہاتھ پائے نے. حضرت ابو بکر صدیق عشق دی گلاں، عشق دا باب صدیق اکبر دی سیرت تو بغیر مکمل ہی نہیں ہوندا. تے عمر فاروق رضی اللہ تعالی عنہ او آج مرغا بانگ دیندا ہے نا، بانگ دیندا تے نبی پاک فرمایا اذان دیندا ہے تے نبی پاک فرمایا مرغے نو گالی نہ دیو، مرغے نو گالی نہ دیو، کیونکہ اذان اونج باقاعدہ نہیں دیندا لیکن ایک تمثیل ہے. اور دیکھو مرغے نو گالی دینا منع ہوئے، نبی پاک حضرت عمر فاروق جڑا لیا کے سارے نو آکھن ایتھے نماز پڑھو، جڑا انہاں دے بارے بولے. عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ مصطفیٰ کریم فرماتے ہیں، ایک روایت دا مفہوم ہے کہ میری اگر 40 بیٹیاں ہوندیاں تو یکے بعد دیگرے میں عثمان غنی دے نکاح دے او نہیں عثمان غنی جڑا اٹھدا صدیق اکبر دے بارے، عمر پاک دے بارے، عثمان پاک دے بارے بولدا ہے. تے دراصل انہاں ترےاں دی گستاخی حضرت علی دی بھی گستاخی ہے، اے صحابہ ثلاثہ دی نہیں ہے، چاراں دی گستاخی ہے. علی ہن کسے دا امام کوئی ہوے نا تو ان دی کوئی گستاخی کرے تو بندہ آدھا یا نہیں نہ کر، میرا امام ہے، میرا امام ہے. تے جڑے علی پاک دے ترےویں امام ہیں انہاں دے بارے کوئی اگر بولے تو بندہ